السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاء اللہ جی، جامعہ انوار الفرید چاک نمبر 431 بھرالا روڈ دے اتے جامعہ انوار الفرید علامہ قاری نواب دین ملتانی صاحب دے ہاں آج ساڑی خصوصی دعوت ہے، جتنا دعوت دے اتے کھانے دا خصوصی اہتمام کیتا گیا، جن دے اندر خصوصی مہمان حضرت علامہ مولانا قاری ساجد باروی صاحب اور رانا سلمان صاحب جو کہ سمندری شہر تو تشریف گھنن۔ ماشاءاللہ تواڈے سامنے کھانا تناول فرمیندے پن، اور اے سارا محبت بھریا دعوت دا اہتمام کرن والا علامہ قاری نواب دین ملتانی صاحب نے، انہیں سانوں بھی یاد کیتا ہے، انہاں بیلیاں نوں بھی سجناں نوں بھی بلایا ہے۔ تے اللہ رب العالمین علامہ قاری نواب دین ملتانی دا مدرسہ جامعہ انوار الفرید نو تا حیات زندگی کامیابیاں تے کمرانیاں عطا فرماوے۔ ماشاءاللہ جی، تواڈے سامنے کھانا اسی کھاندے بیٹھے ہیں تے قاری صاحب کھیرنی جو کھیر آکھیا ویندے سرکی دے اندر کھیرنی پکوا کے ماشاءاللہ چائن، اور بڑے سوہنا اہتمام کیتی بین نالے فروٹ وغیرہ چاٹ وغیرہ، تے کھانا زبردست وی اے پی پکیا ہویا، تے گوشت دے اندر ماشاءاللہ کدو شریف بالخصوص حضور علیہ الصلوۃ والسلام کو بڑا پیارا پسند ہے کدو شریف۔ ماشاءاللہ گوشت دے اندر انہیں کدو شریف بھی مکس کیتا ہویا ہے، بڑا سوہنا پکیا پیا ہے، بڑے مزے اور لذیذ بنیا ہویا، بڑے شوق نال کھادا گئے۔ ماشاءاللہ علامہ ساجد حسین باروی صاحب بڑے ساڈے محسن ہیں اور بہت بڑے عالم دین ہیں۔ ماشاءاللہ انہاں دی ایجنسی بھی ہے، عمرہ پیکج دا حساب کرندے نے جی، عمرے تے دوستاں بیلی سجنا کو بھیجیں دن، انہاں دا قافلے ہوندن سمندری شہر منڈی دے اندر جامعہ مسجد دے اندر انہاں دا مدرسہ ہے جی۔ ماشاءاللہ سمندری شہر دے اندر ماشاءاللہ انہاں دے 2-3 اپنے ذاتی مدرسے نے۔ ماشاءاللہ جی 4 بھائی نے، 4 ہی عالم دین، اور انہاں دے والد صاحب بھی حافظ صاحب، وہ بھی بچے پڑھیں دن، قرآن پاک کو تعلیم دیں دن بچیاں کو۔ اور ماشاءاللہ علامہ ساجد باروی صاحب تے بالخصوص اپنے 3 ادارے بھی سنبھالے پن، اور ماشاءاللہ انہاں دے بیٹے بیٹیاں بھی حافظ قرآن اور عالم دین بندے پن۔ اللہ رب العالمین اس گھرانے نو مزید کامیابیاں تے کمرے عطا فرماوے۔ ماشاءاللہ جی، تواڈے سامنے کھانا کھاؤن تو بعد، کھیر کھاؤن تو بعد، علامہ چاہ پیون تو بعد، سارے دعوت دی فراغت تو بعد بالخصوص علامہ ساجد حسین باروی صاحب نے خصوصی دعا کیتی ہے علامہ قاری نواب دین ملتانی صاحب واسطے، اللہ تعالیٰ انہاں دے اداروں نو کامیابی عطا فرماوے، اور انہاں نے آخر دے اندر اس ناچیز دے ادارے واسطے بھی دعا فرمائیے نے کہ اللہ رب العالمین جامعہ مدرسہ قادریہ گلستان اقبال 276 دے واسطے بھی، میرے ادارے واسطے بھی خصوصی دعا فرمائیے نے، اور آخر دے اندر انہوں نے میرے ادارے دے اندر خود آ کے بھی قدم فرمائے۔ اللہ رب العالمین مزید علامہ ساجد حسین باروی دے علم عمل دے اندر برکت عطا فرماوے، اور اللہ رب العالمین قاری نواب دین ملتانی صاحب دا ادارہ جامعہ انوار الفرید نو کامیابیاں تے کامرانی عطا فرماوے۔ ماشاءاللہ دیکھو تواڈے سامنے جامعہ مسجد موجود ہے، نال سکول بھی کھولیا ہوا انہوں نے۔ اللہ رب العالمین اس ادارے نو تا قیامت آباد و شاد فرماوے، اور اللہ رب العالمین میرے ادارے نو بھی کامیابی تے کامرانی عطا فرماوے۔ آخر دے اندر یادگار لمحات بناون واسطے سیلفی ویڈیو بھی بنائی گئی ہے۔ اللہ رب العالمین انہاں علماء نو سلامت رکھے، انہاں دا سایہ تا دیر تک قائم و دائم رکھے، اور آخر دے اندر میرے ادارے دے اندر بھی علماء صاحب نے آ کے دعا فرمائیے۔